آہ مسیت دے لاگے آپاں فیر گھم کے آ گئے آں۔ آہ مسیت آ گئی اے جی۔ آہ ویکھو بابا جی، چنگی طرح مسیت دے بابا جی کر لین درشن۔ پر ویسے ڈھٹھ گئی اے ہن، پرانی بہت ہو گئی نا۔ پرانی ہو گئی اے۔ اس کرکے۔ ایہہ مینار بہت ٹھیک ٹھاک۔ ایہہ ایویں ای سی بابا جی؟ ہاں ہاں۔ میں تے اگر تہانوں دسیا وی ڈنگے موڑ بازاراں دے، جتھے ملیں گا گھٹ کے جفی ماراں گے۔ واہ جی واہ۔ جائی دا سی نا، مسجد باہمن دی دکان کولوں اپنے گھر نوں کھبے ہتھ مڑ کے۔ ہاں جی۔ اوتھے آ جاندا سی۔ اچھا جی۔ اوتھے جی سیوں، سن سیوں، کرتار داس، بھگوان داس، اک گلی لنگھدے۔ ایہہ بابا جی گل سنو، تہاڈے ہوندیاں بابا ہنڈال گردوارا ہوندا سی، نسیم والے گیٹ لاگے؟ ہاں ہاں جی، گردوارا ہوندا سی۔ اللہ خیر کرے جی، اللہ تندرستی دے اوہناں نوں۔ اوہ بڑے تگڑے رچ بندے نیں، امیر بندے نیں بڑے تگڑے بابا جی اوہ۔ اچھا جی۔ جیہڑے امر سنگھ بہادر سی، اوہ دوویں بھرا مر گئے، اوہناں دے اگاڑی دو منڈے آ، دوواں دا اک اک منڈا وا۔ اچھا۔ جھنڈے والے کھوہ دی ویڈیو بنائی نا میں تھوڑی جیہی۔ ہاں، امر سنگھ تے بہادر سنگھ، اوتھے چھپڑ سی پہلاں آؤندا تے فیر جسے والا کھوہ آؤندا سی۔ اوہ چھپڑ وکھایا میں تھوڑا جیہا، ہن چھپڑ اوتھے ہے نئیں، ہن چھپڑ دی جگہ تے مٹی مُٹی پا تی آ۔ اوہ مٹی پے گئی، کوڑا کپا سٹ کے تے پور چھڈیا اے۔ ہاں جی، ہاں جی، اوہ تہاڈے بھرا نوں جتھے ماریا سی، اوہ نہر وی وکھائی آ ویڈیو چ۔ آہو، ویکھی آ شیخ پتہ نہر۔ اوویں ای جیویں پہلوں۔ آہو۔ شیخ پتہ گیٹ۔ چل جاندے۔ شیخ پتہ گیٹ۔ ہن ایہدا دوجا بنا وی وکھاؤں گا تہانوں میں، اودھرلی سائیڈوں۔ ہاں جی، گھما کے نا دوجا بنا۔ تے ایہہ شیخ فتح گیٹ اے جی، ایہہ والا۔ ہاں جی، شیخ فتح گیٹ۔ ہن ایتھوں شیخ فتح گیٹ توں آپاں باہر نکلے آں تے جداں بابا جی دسدے سی وی اوتھوں شیخ فتح گیٹ توں کھبے ہتھ، سجے ہتھ ہونا وا تے ترن تارن نوں سائیڈ جاندی آ۔ السلام علیکم، ست سری اکال، آداب دوستو، سب دا پنجاب دی ٹیم اج بابا جی برکت علی کول پہنچے آں۔ 3 مہینے پہلے اسی ایہناں the interview کیتا سی تے اج ایہناں دے پنڈ توں ویڈیو بنا کے بھیجی گئی اے تے اج اسی ایہناں نوں ویڈیو وکھاؤن آئے آں تے دیکھدے آں جی بزرگ ویڈیو دیکھ کے کی ایہناں دے جذبات ہوندے نیں۔ بڑا ایہناں دی خواہش سی کہ مینوں میرا پنڈ وکھایا جائے جیہدے چھ دروازے سن تے اج پنڈ دی ویڈیو وی آ گئی اے تے ایہناں دی گل وی کراواں گے پنڈ ایہناں دے۔ آؤ دکھاندے آں جی پنڈ ایہناں نوں تے نال ایہناں دی گل وی کرائیے۔ بابا جی دے گھر نوں، تہانوں آپاں بابا جی دی گھر وی وکھاواں گے، جتھے بابا جی کہہ رہے گھر اے اپنا، تے جتھے بابا جی دی مسیت سی موری گیٹ، جتھے بابا جی کہندے سی مسیتے جاندے سی، اوہ مسیت وی دکھاواں گے۔ آہ اک اگلے بنے آ رہیا وا دل سنگھ، جیہڑا بابا جی ناں لے رہے سی وچ دل سنگھ، ایہہ اوہناں دیاں جگہ نیں، آہ اوہناں دیاں کوٹھیاں سرداراں دیاں۔ ہاں جی، میں نیڑے کر کے وکھاؤں گا تہانوں۔ آہ رستہ جاندا اوہناں نوں۔ ہاں، وکھاؤ۔ آہ سڑک ہن نویں بنن لگی آ۔ اچھا۔ ایہدے اتے بجری بُجری پے گئی آ، بس بننی ہن روڈ۔ تے جگلی توں آؤندی اے۔ آہ گردوارا صاحب آ۔ تے اگلے بنے بابا جی جیہڑے دس رہے سی وی اک میرا یار آتو سی، جیہڑا مینوں ٹرین تے، بس تے چڑھاؤن واسطے آیا سی۔ آپاں تہانوں اوہناں دا گھر وی وکھاواں گے۔ آتو، آتو، آتو سنگھ۔ سامنے ویکھو مسیت، تے ایہہ اوہناں دا گھر سی۔ آتو دا گھر اے۔ ہاں۔ ایہہ آتو دا گھر اے، آہ والا جی۔ ٹھیک اے جی۔ ایہہ تہانوں ایتھوں مسیت وکھاواں گے، اوہ دیکھو سامنے مسیت۔ مسجد۔ ہاں جی، اوہ ویکھو مسیت لاگے وی آ، ایہہ آ گئی آ بابا جی دی مسیت، جیہدے بابا جی ہوندے نیں، ایہدے ای جاندے نیں۔ ایہہ جنڈیالا گرو دے وچ نیں، امرتسر ضلع دے وچ مسیت۔ ہاں جی، تے تہانوں بابا جی دا گھر وی وکھاؤنے آں آپاں، اگاڑی کھڑدے آں۔ ایہناں دا گھر وی جتھے ہوندا سی، دسیا سی ایہنے کھبے ہتھ اوہ گلی دے وچ، اودھر وی تہانوں لے کے جاواں گے آپاں۔ ٹھیک اے جی، ایہہ آہ مسیت دے لاگے آپاں فیر گھم کے آ گئے آں۔ آہ مسیت آ گئی اے جی۔ آہ ویکھو بابا جی، چنگی طرح مسیت دے بابا جی کر لین درشن، پر ویسے ڈھٹھ گئی اے ہن، پرانی بہت ہو گئی نا۔ پرانی ہو گئی اے۔ اس کرکے۔ ایہہ مینار بہت ٹھیک ٹھاک۔ ایہہ ایویں ای سی بابا جی؟ ہاں ہاں۔ ہن رنگ بدل گیا۔ آہ ویکھو، ایہہ مسیت اے۔ آہ مسیت آ جی جنڈیالہ گرو شہر دے وچ، امرتسر ضلع۔ آہ ویکھو، آپاں فیر مسیت دے لاگے آ گئے اندرلے بنے۔ ہاں جی، آہ مسیت دے لاگوں آپاں ایتھے ہن جگہ وی بنی آ بابا جی دی کسے دی نا مسیت لاگے۔ تے آپاں ہن جا رہے آں، ایہہ شہر دے اندر نوں رستہ جا رہیا وا، شہر دے موری گیٹ توں اندر نوں۔ اوہ سامنے جیہڑی تہانوں ایہہ کوٹھی دکھ رہی آ، اوہدے وچ مطلب کہ کوٹھی دے وچ دے لاگے پپل ہوندا سی، جیہڑا بابا جی دا تھڑا بنیا ہوندا سی، اوہ تھڑا ایتھے سی، ایس جگہ دے۔ ہاں جی۔ دروازے دے سامنے سی۔ ایہہ اوہ جیہڑی سامنے کوٹھی دکھ رہی آ، اوتھے سی۔ ایہہ آپاں ہن جا رہے آں جی مسولیا دروازے۔ مسولیا گیٹ اوہ آ گیا جی اگے بس۔ اوہ گیٹ آ گیا مسولیا۔ ہاں۔ آہی؟ ہاں۔ ایہہ ہیگا مسولیا گیٹ۔ آہ مسولیا گیٹ توں اندرلی سائیڈ ہیگی آ، شہر دی اندرلی سائیڈ۔ آپاں ہن ایس توں بعد جا رہے آں شیخ پتہ گیٹ، شیخ پتہ گیٹ جا رہے آں۔ ہاں۔ جتھے بابا جی ہوناں نوں ساریاں نوں اکٹھے کیتا سی، ساریاں نوں اوتھے جا رہے تہانوں اوتھے۔ ایہہ آپاں آ گئے آں بس، اوہ شیخ پتہ گیٹ تہانوں دکھ رہیا، بس اگاڑی تھوڑی جیہی دور تے شیخ پتہ گیٹ دکھ رہیا وا۔ ہاں جی، اوہدے لاگے جا کے تہانوں میں دکھا رہیا واں شیخ پتہ گیٹ۔ شیخ پتہ گیٹ اگے آ گیا وا، بس 2 ہی منٹ دے وچ شیخ پتہ گیٹ۔ اوہ دیکھو دکھ رہیا تھوڑا تھوڑا، میں زوم کردا، زوم کر کے دکھاؤنا تہانوں۔ اوہ تھوڑا دکھ رہیا وا، لاگے جا رہیا بس اوہدے میں۔ آ گیا جی۔ ہاں۔ شیخ پتہ دروازہ۔ سامنے ایہہ آ گیا۔ گیٹ کر لا، دروازہ کر لا۔ شیخ پتہ گیٹ۔ اوویں ہی جیویں پہلوں۔ آہو۔ شیخ پتہ گیٹ۔ چل جان دے۔ شیخ پتہ گیٹ۔ ہن ایہدا دوجا بنا وی وکھاؤں گا تہانوں میں، اودھرلی سائیڈوں۔ ہاں جی، گھما کے نا دوجا بنا۔ تے ہاں جی سی۔ ایہہ شیخ پتہ گیٹ ہے جی، ایہہ والا۔ ہاں جی، شیخ پتہ گیٹ۔ ہن ایتھوں شیخ پتہ گیٹ توں آپاں باہر نکلے آں تے جداں بابا جی دسدے سی وی اوتھوں شیخ پتہ گیٹ توں کھبے ہتھ، سجے ہتھ ہونا وا تے ترن تارن نوں سائیڈ جاندی اے، ترن تارن نوں سائیڈ جاندی اے۔ آپاں ہن ترن تارن روڈ والی سائیڈ جا رہے آں۔ ٹھیک اے جی۔ آہ ویکھو، ایہہ ترن تارن روڈ نوں سائیڈ جا رہی آ۔ ہاں جی، ایہہ ہیگا ترن تارن روڈ والی سائیڈ۔ اگے جام لگا تھوڑا جیہا، میں پوز کر۔ آہ ویکھو جی، ایہہ ترن تارن روڈ دا اوہی بائی پاس آ جیہڑا بابا جی کہندے سی بائی پاس آ۔ تے فیر تہانوں میں بابا جی دے گھر نوں جیہڑا اندر نوں روڈ جاندا، اودھر لے کے جاؤں گا۔ ایہہ روڈ ہیگا ترن تارن روڈ۔ ایہہ ترن تارن روڈ جا رہیا وا سدھا۔ اوہ سامنے دیکھو، سدھا روڈ ترن تارن صاحب نوں جا رہیا جی، بائی پاس۔ میں تہانوں بائی پاس لاگے وی لے کے جانا واں۔ آہ ویکھو، بس آپاں پہنچ چلے آں 2 منٹ دے وچ۔ آہ ویکھو جی، آہ ترن تارن روڈ جا رہیا، سدھا ترن تارن نوں جا رہیا وا۔ تے آہ سجے ہتھ آہ جا رہیا امرتسر، امرتسر صاحب نوں روڈ۔ ایہہ باہر بائی پاس ہی آ جی، ایدھر جا رہیا امرتسر نوں روڈ سدھا۔ آپاں ایتھوں سدھا جاواں گے امرتسر روڈ نوں۔ ہن آپاں اس توں بعد جیہڑا بابا جی دسدے سی کہ جوبلی روڈ پیندا وا، جتھے جوبلی اسیں اتر کے جاندے ہاں، جسو والا کھوہ لاگے، اوہ تہانوں ہن میں اوہ چھپڑ لاگے لے کے وی جانا واں، اوہ چھپڑ وی وکھاؤں گا۔ ہاں جی، ایہہ مین روڈ جا رہیا وا۔ ایہہ سدھا امرتسر نوں جا رہیا وا۔ ایہہ بائی پاس ہی آ۔ ایہہ ایتھوں جوبلی والا روڈ نکلوگا، جتھے بابا جی دسدے وی جوبلی روڈ اتر کے جوبلی روڈ توں تے اسیں موری گیٹ نوں جاندے۔ دکھا رہیا بس تہانوں۔ ہاں، بس۔ جسو والا کھوہ۔ ایہہ دسدے، جیہڑا بابا جی دسدے وی چھپڑ ہوندا سی، ایہہ چھپڑ آ جی، آہ والا، ہولی جان دے مساں۔ ایہہ چھپڑ سی جی، آہ ویکھو پورا چھپڑ آ جی۔ ایہہ ہن ویکھ کوڑا کرکٹ سٹیا ایتھے، کوڑا کرکٹ آ ایہدے وچ، ایہہ چھپڑ دے وچ۔ ایہہ ویسے ہن پوریا ہی چلیا وا سارا چھپڑ دے وچ ہی آ۔ آہ ویکھو تسیں، ایہہ تہانوں ہن آپاں اودھرلے بنے وی لے کے جاواں گے، جدھر بابا جی دا جیہڑا جسے والا کھوہ آ، اوہ جسے والا کھوہ۔ آہ ویکھو، ہن کھوہ پوریا گیا وا ایتھے۔ آہ تہانوں زوم کر کے وکھاؤنا ماڑا جیہا، دین گیاں اٹاں۔ ایہہ کھوہ سی بابا جی۔ آپاں ہن جا رہے آں جی نتھوآنہ گیٹ۔ نتھوآنہ گیٹ جا رہے، شہر دے اندر سائیڈ دی، موری گیٹ دے اندروں دی۔ ہاں جی، ہن نتھوآنہ گیٹ جا رہے، تہانوں ہن نتھوآنہ گیٹ دے وی درشن کراواں گے۔ ہاں جی، ایہہ جنڈیالہ گرو دے شہر دا اندرلا حصہ وا۔ اک تے دو تے تن۔ ہاں جی۔ دو رہ گئے نیں۔ ہاں جی، ہاں۔ ایہنوں کہندے جٹیانہ چونک، جٹیانہ چونک۔ ہاں جی۔ ایہہ آ گیا وا نتھوآنہ گیٹ، تہانوں اگوں دی وکھاؤں گا نتھوآنہ گیٹ۔ ہاں، نتھوآنہ گیٹ آ گیا۔ ایہہ نتھوآنہ گیٹ ہیگا وا۔ دوجا پاسا وکھایا۔ نتھوآنہ گیٹ، نتھوآنہ گیٹ۔ وکھایا اے۔ ایہہ آ گیا، ہن آپاں نتھوآنہ گیٹ توں اندر نوں آ گئے شہر نوں۔ بابے دا گھر وی۔ ایس توں اگے آ جانا وا ہن چونک، شہید ادھم سنگھ چونک۔ ایہہ چونک تے چلو ہن ای بنیا وا نواں۔ ہاں، تہانوں شہر دکھا رہیا وچوں دی تھوڑا جیہا۔ بڑیاں کوٹھیاں پئیاں ہن ساڈے نکی اک دے۔ ہاں جی، آہ ہن آپاں شہر چ جا رہے آں۔ ہاں جی، شہر نوں اندر والی سائیڈ، ایہہ وی شہر دے اندر ای۔ ہاں جی۔ ٹینکی بناؤ پرانی۔ اک آہ ٹینکی آ پانی والی، بڑی تگڑی بنی ہوئی۔ ایہہ بس سٹینڈ دے وچ بنی ہوئی آ، لوکل بس سٹینڈ دے وچ۔ بڑی پرانی۔ ہاں جی، ایہہ تہانوں بس سٹینڈ وی دکھاؤں گا۔ بس سٹینڈ وی بنیا۔ ہاں۔ سامنے بس سٹینڈ ہیگا وا، پر بس سٹینڈ بنیا نہیں اجے پورا۔ آہ ایتھے آہ وی پرانا کھوہ ہیگا وا، پرانا اس ٹائم the ای آ۔ آہ سارا تہانوں دکھا رہیا میں، لے کے جا رہیا گاڑی۔ ایہہ آپاں ہن ہولی ہولی نہر تے وی پہنچاں گے، جیہڑی نہر دے اتے بابا جی دے بھرا نوں ماریا سی۔ ایہہ تہاڈا بھرا مریا سی؟ جی ہاں۔ اس ٹائم تے پورا دب کاہیاں تے پورے ٹبے سی جدوں دیاں گلاں وا۔ ایہہ تہانوں ہن میں اوہ نہر دے کول لے کے جا رہیا بس۔ ایہہ بس اوتھے پہنچن والا ہن۔ بس آہ جیہڑی نہر آ جی، آ گئی نہر۔ میں پہنچ گیا واں بس، اتر کے ساری ویڈیو بنا کے تہانوں موٹر سائیکل دے تھلے ساری دکھا رہیا واں۔ ہاں، پل اے۔ آہ بابا جی آ گئی نہر اوہ۔ آہ جیہڑی کامونکے والی نہر اے، اوہدے جیڈی نہر سی ایہہ۔ ایہہ اگے جا رہیا۔ السلام علیکم۔ کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ بابا جی دے کول آ گئے آں، اوہناں نوں پنڈ دی ویڈیو وکھا دتی اے، ٹھیک اے۔ اچھا جی۔ تے تہاڈی کراؤن لگے آں اسیں ہن بزرگاں نال گل۔ اچھا جی۔ تے اوہناں نوں کوئی جو وی گلاں پچھنیاں تسیں آپس چ پچھ لو۔ ہیلو جی بابا جی، گل کرو۔ ایہہ تہاڈے پنڈ دے نیں جنہاں نے ویڈیو بنا کے بھیجی۔ السلام علیکم جی۔ ایہہ سلام اے سردار جی۔ جی بابا جی، کی حال جے؟ ٹھیک ٹھاک۔ چلو ودھیا بابا جی، تسیں ویکھ لیا اپنا موری گیٹ ویکھ لیا جے؟ آہو جی، ویکھیا۔ اچھا جی۔ ایہہ جغلی توں آؤندا سی پنڈ نوں رستہ، جغلی توں اک گہری ٹیشن سی ریل دا۔ ہاں جی، ہاں جی، گہری ٹیشن تے جنڈیالہ ناں سی ٹیشن دا۔ جا جنڈیالہ گرو دا۔ ہاں جی، ہاں جی۔ تے جدوں جغلی توں آؤنا تے اگے جسے والا کھوہ آؤندا سی۔ اوہ جسے والا کھوہ دی ویڈیو بنا کے گھلائی آ تہانوں اوہناں نے۔ اچھا۔ مر گئے آ جیہڑے بہادر سنگھ، امر سنگھ وی مر گئے آ اوہناں دے۔ امر سنگھ تے بہادر سنگھ دوویں بھرا سن۔ ہاں جی، ہاں جی۔ اوہناں دا پروار ہیگا گاڑی۔ اچھا جی، ایہہ سویرے ویلنا وگدا اے تے چاچے میرے نوں پچھنا، میاں نظام دین، لسی آئی اے؟ آہو سردار جی، آئی اے۔ امر سنگھ آ جانا یا بہادر سنگھ آ جانا، کول لسی دا پا لینا تے دو کول لسی دے روہ دے پا کے تے پی کے تے اپنے کم تے ٹر جانا پٹھیاں ول۔ فیر اگے دلاں دی کوٹھی آؤندی سی اگے۔ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ تے آتو دے پوتے دی تے آتو دے پوتے دی فوٹو تے آتو دے منڈے دی فوٹو تہانوں سینڈ کیتی آ۔ آتو دے تن منڈے سی۔ ٹھیک اے۔ فیر آ جاندا سی مطلب کہ آتم سنگھ، موری دلےجے توں اندر کھبے ہتھ۔ ہاں جی، ہاں جی۔ تے فیر اودھروں جانا سی، تھڑا بڑا وڈا بنیا سی، بوہڑ اوتھے لگا سی پپل۔ فیر اوتھوں سجے ہتھ ہو کے اوہ پپل دی جگہ تے ہن ویکھی اے۔ اچھا، فیر چلے جانا، اگے آ جانا مسلے دی باہمن دی دکان۔ اوتھوں کھبے ہتھ مڑ کے تے سدھا اپنے مکان نوں۔ سن سیوں تے جی سیوں، کرتار داس تے بھگوان داس، ایہہ گوانڈھی سن ساڈے۔ ٹھیک آ، ایہہ وی تہاڈے نال اوتھے چل گئے سی بعد چ پاکستان؟ نہیں، اوہ سردار سن۔ ٹھیک آ۔ ایہناں جیہڑا پنجاں چھیاں دا، ستاں دا ناں لیا، ایہہ سردار سن۔ ہاں جی، ہاں جی۔ ہور تسیں سناؤ؟ ہاں جی، ہاں جی، ٹھیک اے جی، ودھیا جی۔ ٹھیک اے، بڑا دل خوش ہویا اے۔ چلو ودھیا، آؤ ایتھے کدے آؤ۔ بس آؤ، کوئی ٹائم لگے گا تے آواں گا یارا، ترن توں تھوڑا تھوڑا تریا نہیں جاندا۔ ٹھیک اے، ٹھیک اے، تریا نہیں جاندا۔ ہاں، ویکھو جی، اللہ تندرستی دے تے میں آواں گا ضرور۔ کوئی نہیں، کوئی نہیں، آیو، آیو، بنایو پروگرام میری جدوں۔ آہ جی، ایتھوں مطلب کہ واہگے توں بہہ کے ریل گڈی دے وچ تے امبرسر، تے امبرسروں اگے جنڈیالے گرو دے۔ گہری ٹیشن توں اتر کے تے ٹانگے تے بہہ کے۔ نہیں، تسیں امبرسر ہی اتر جانا، کوئی نہیں، تہانوں گاڑیوں کر لاں گے سیٹ۔ اچھا۔ اوہناں نا، جیہدے تسیں ناں نہیں لیندے، دلا سنگھ، دلا سنگھ ناں لیندے سی، دلا سنگھ، دلا سنگھ دا کوئی منڈا نہیں ہیگا سی، اوہدیاں کڑیاں کڑیاں سی۔ اچھا جی۔ ہاں جی۔ اللہ دلا سنگھ دا، اوہدا گاڑی اک دوہتا وا، ہن دوہتا وکیل آ اوہدا، میجر بن گیا سی آرمی چ۔ ہاں۔ اللہ خیر کرے جی، اللہ تندرستی دے اوہناں نوں۔ اوہ بڑے تگڑے رچ بندے نیں، امیر بندے نیں بڑے تگڑے بابا جی اوہ۔ اچھا جی۔ تے امر سنگھ بہادر سی، اوہ دوویں بھرا مر گئے، اوہناں دے گاڑی دو منڈے آ، دوواں دا اک اک منڈا وا۔ اچھا۔ جھنڈے والے کھوہ دی ویڈیو بنائی نا میں تھوڑی جیہی۔ ہاں، امر سنگھ تے بہادر سنگھ، اوتھے چھپڑ سی پہلاں آؤندا تے فیر جسے والا کھوہ آؤندا سی۔ اوہ چھپڑ وکھایا میں تھوڑا جیہا، ہن چھپڑ اوتھے ہے نہیں، ہن چھپڑ دی جگہ تے مٹی مُٹی پا تی آ۔ اوہ مٹی پے گئی، کوڑا کپا سٹ کے تے پور چھڈیا اے۔ ہاں جی، ہاں جی، اوہ تہاڈے بھرا نوں جتھے ماریا سی، اوہ نہر وی وکھائی آ ویڈیو چ۔ آہو، ویکھی آ شیخ پتہ نہر۔ ہاں جی، شیخ پتہ نہر اوہ وکھائی آ میں، اوتھے ویڈیو بنائی تھوڑی جیہی جا کے۔ جی ہاں۔ پل وی ویکھ۔ بھائی، تہاڈا گھر کتھے کو ہوندا سی بھلا؟ ساڈا گھر سی دربار دے نال۔ اچھا، ایہہ مسیت دے لاگے سی؟ نہیں، مسیت اراں اے تے اوہ سی دربار دے کول۔ دربار کول، دربار دے لاگے سی؟ دربار دے کول سی۔ اچھا جی، ٹھیک اے، ٹھیک اے جی۔ اوہ جدوں ایدھروں جائیدا سی نا، مسلے باہمن دی دکان کولوں اپنے گھر نوں کھبے ہتھ مڑ کے، ہاں جی۔ اوتھے آ جاندا سی۔ اچھا جی۔ اوتھے آ جی سیوں، سن سیوں، کرتار داس، بھگوان داس، اک گلی لنگھدے۔ کرتار داس، ایہہ بابا جی گل سنو، تہاڈے ہوندیاں بابا ہنڈال گردوارا ہوندا سی نتھو والے گیٹ لاگے؟ آہو جی، گردوارا ہوندا سی۔ گردوارا بابا ہنڈال ہوندا سی تہاڈے ہوندیاں؟ آہو۔ ایہہ کرتار داس جیہڑا سی، ایہہ گروآں دے وچوں ای کرتار داس گرو ای بھلا؟ ایہہ کرتار داس تے بھگوان داس دوویں مطلب کہ گردوارے دے متولی سن۔ اچھا جی، ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ تے بابا جی آؤ، تہاڈا گھر گھر وکھاواں گے آپاں تہانوں۔ ویڈیو بنا کے گھلائی آ تے بڑا ودھیا لگا ویسے۔ ٹھیک آ جی۔ پروار جیندا وا جیہڑا، تہاڈے نال اوہناں دی گل گل وی کراؤں گا جا کے۔ چلو، آواں گے جی، اللہ خیر کرے۔ ہاں جی، ہاں جی۔ مہربانی کر کے۔ تہاڈی عمر 90 کو سال ہو گئی ہونی آ؟ او جی، 90 توں مطلب کہ 91 جا رہیا۔ لے، ودھیا جے، پورے قائم جے پورے تسیں۔ جا۔ ایہہ ہن، ہاں جی، ہاں جی۔ آہ 91 جا رہیا جی، 6 مہینے ہو گئے نیں۔ تہاڈا ایتھے پنڈ کیہڑا وا؟ ایتھے مٹو بھائی کے۔ اچھا، جتھے ہن تسیں رہندے جے، کی ناں پنڈ دا؟ مٹو بھائی کے، ضلع گوجرانوالہ، تحصیل نوشہرہ تے مٹو بھائی کے۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ ایہہ ایہناں نے تہانوں ملایا جے، تہاڈا شہر ایہنے وکھایا جے، ایہناں نے، ایہہ بھاؤ نے وکھایا جے سارا کجھ؟ آہ، سب کجھ وکھایا جی۔ ایہناں نے تہاڈا شہر تہانوں ملا تا، تہاڈیاں یاداں تازیاں کرا تیاں ہوئے نیں۔ یا اللہ خیر کرے جی، اللہ تندرستی دے۔ ایہناں دا شکریہ کرو، ایہناں نے تہانوں سارا شہر وکھا تا، ایہہ تہاڈا پنڈ۔ تہاڈا شکریہ، تسیں۔ یا، تے تہاڈا وی شکریہ، جیہڑی آہ گل بات ہو رہی اے، بہت سکون ہو رہیا اے۔ چلو ودھیا، ودھیا وا۔ تہانوں اوہناں دے منڈیاں نال گل کرواؤں گا ویسے میں اوہناں ٹھیک آ۔ ایہناں نال کر کے کنٹیکٹ بھاجی ہوناں نال، فیر تہاڈی گل کرواؤں گا۔ مینوں جدوں ملو گے نا، ڈنگے موڑ بزاراں دے، جدوں ملو گے گھٹ کے جپھی ماراں گے۔ واہ جی واہ۔ تسیں اپنے دروازے ویکھے تسیں جنڈیالے دے؟ آہو جی، موری دروازہ ویکھیا سی، مطلب کہ ٹھٹھہ دروازہ وی ویکھیا سی، آہ جیہڑے وکھائے تساں، اوہ اگے وی ویکھے سن۔ اج یاداں تازیاں ہو گئیاں۔ ویکھیا جتھے اکٹھے کیتا سی تہانوں ساریاں نوں۔ ایہہ شیخوپورے دروازے وی ویکھیا سی، سارے اکٹھے ہوئے، یعنی کہ جیہڑا سن سیوں سی، سن سیوں اوہ ساڈی نگرانی بڑی کردا سی۔ اک بندہ اوہ نال رکھیا سی، رائفلاں لے کے تے اپنے چبارے تے کھلو جاندا سی۔ جیہڑا شیخوپورہ دروازہ سی، اوتھے بڑی منتا ہوندی آ ہن وی، اجے وی اوتھے دیوے جگدے آ۔ اچھا جی۔ ہاں جی۔ تے پیراں دی پوری منتا ہوندی آ اوتھے۔ تے جدوں مطلب کہ فیر اوہ مجبور ہو گیا، فیر اسیں شیخوپورے دے دروازے چلے گئے ساں۔ ہاں جی، ہاں جی، اوہ تہانوں شیخوپورے دا دروازہ وکھایا، اوتھوں تسیں دسیا کھبے ہتھ۔ جی، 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 وکھایا، وکھایا، بالکل۔ پورا یاد اے تہانوں کہ۔ ٹھیک اے۔ اچھا، ایہہ نہیں کہ آتم سنگھ وی اللہ نوں پیارا ہو گیا۔ اوہ وی پیارا ہو گیا، اوہدا اگاڑی منڈا وا، اوہدے منڈے تن منڈے، دو مر گئے، اک منڈا ہیگا وا۔ تے جی سیوں وی تے سن سیوں وی ٹر گئے۔ ایہہ وی ٹر گئے سارے۔ کرتار داس تے بھگوان داس۔ ایہہ وی، ایہہ وی۔ اچھا جی، لو جی۔ اچھا جی، رب راکھا۔ ٹھیک اے جی، ٹھیک اے، کوئی گل نہیں۔ میں تے اگر تہانوں دسیا وی ڈنگے موڑ بزاراں دے، جتھے ملیں گا گھٹ کے جپھی ماراں گے۔ واہ جی واہ۔ ہاں، ٹھیک اے، ٹھیک اے۔ آ لو جی۔ ایہناں نے بڑا تہاڈا ساتھ دتا اے۔ ہاں جی ویر جی، ایہہ تہانوں میں نمبر سینڈ کر دیندا، بھائی بیٹھے نیں سامنے۔ تے ایہناں نال تسیں فیر رابطہ رکھنا بابا جی ہوناں دے نال۔ بھتیجا۔ بھتیجا، ایہناں دا بھتیجا۔ ٹھیک اے نا؟ تے تہانوں نمبر بھیج دیندا عرفان بھائی نے، تے ایہناں نال فیر تسیں آپس چ ایہناں نال جدوں وی دل کرے رابطہ کر لیا کرو۔ تے بہت بہت شکریہ سر، تسیں ویڈیو بنا کے بھیجی۔ تے دھنواد تہاڈا کردے آں جی۔ رہن دیو۔ بہت شکریہ جی، thank you جی۔ اج ویڈیو ویکھ کے کی لگیا تہانوں 74 سال بعد؟ دل نوں کھوہ لگی اے۔ ہائے ہائے ہائے۔ ایہہ جیہڑا آتو سی، ہاں جی۔ ایہہ اللہ دیا بندیا، اج میں تے میرا بھرا سی وڈا لال، اسیں ہسپتال وچ داخل ساں، زخمی ساں۔ جدوں زخمی ساں تے آتو جیہڑا سی آؤندا سی، آ کے پتہ لیندا سی۔ ہاں، تسیں دسیا اگے۔ اچھا، پتہ لیندا سی تے جدوں گڈیاں وی، سویرے گڈیاں جانیاں پاکستان۔ اوہ آیا، اوہ کندھ دے نال ہسپتال دے وچ کھڑا اے۔ ہاں جی۔ باہرلے پاسے، برانڈے توں سائیڈ تے۔ ہاں جی۔ تے سامنے ویکھن ڈیا میں، تے اوہ رون ڈیا۔ ہائے ہائے ہائے۔ اوہ پیار سی نا اودوں، بڑی محبت سی۔ جدوں مطلب کہ گڈی آ گئی اے، اسیں وچ لگ پئے بہن۔ لین دا بھرا نے موڈھیاں تے ہتھ رکھیا سی تے میں اگے اگے تریا آؤندا ہاں۔ ہاں جی۔ تے فیر آتو جیہڑا اوہ رون ڈیا۔ اچھا، اچھا۔ فیر اوہنوں اشارہ کیتا اے ہتھ دا۔ صحیح، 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 صحیح۔ ہر بندہ ای غمگین ہویا اوس ٹائم، کوئی وچھڑن واسطے، کوئی اپنے گھر چھڈن واسطے۔ اچھا بابا جی، جنہاں نے تہانوں ویڈیو بنا کے بھیجی، تہاڈے پنڈ والیاں نے، اوہ ویر نیں، اوہناں واسطے کوئی سنیہا دینا ہووے؟ سنیہا دے، خیر سکھ دے، سردار جی سلام اے۔ مہربانی، بہت میرا دل خوش ہویا اے۔ تہاڈی مہربانی، اللہ تہانوں صحت دے، اللہ تندرستی دے۔ واہ جی واہ۔ ایہہ جی بزرگاں دیاں دعاواں نیں، جیہڑے لوک بابا جی نوں پنڈ دی ویڈیو وکھاؤندے نیں، ایہہ سانوں وی ملدیاں، تہانوں وی ملدیاں۔ جیہڑے لوک تسیں اوتھے ویکھ کے اینی کوشش کردے او، بڑی اوہناں نے محنت کیتی، پورا پنڈ گھما تا بابا جی نوں۔ انج ای لگا جیویں تسیں آپ تر رہے او وچ۔ جی ہاں، بالکل ایس طرح ای۔ خواہش تہانوں دسیا سی، مطلب کہ بائی پاس بنیا نال۔ ہاں جی، اوہ وی وکھا تا اوہناں نوں۔ اوہ وی وکھا تا۔ ترن تارن نوں جیہڑی سڑک جاندی اے، اوہ ترن تارن نوں جاندا سی بائی پاس اوہدا۔ یعنی کہ اوتھوں سجے ہتھ ہو کے تے اگوں کھبے ہتھ ترن تارن نوں تر پئے۔ ہاں۔ ٹھیک ہو گیا بزرگو، بہت مہربانی اے تہاڈی۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو، تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔